الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العلي العظيم قال رسول الله صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء أو كما قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما میاں ادب نال شوق نال پیار نال عزت نال احترام نال عبادت دلیت نال مٹھے محبوب دی ذات نے درود و سلام پڑھو اس نبی دی ذات نے درود و سلام پڑھو جڑا نبی بولے اللہ قرآن بنا چھوڑے جڑا نبی مسکراوے اللہ قرآن بنا چھوڑے جڑا نبی باوے اللہ قرآن بنا چھوڑے جڑا نبی انگلی دا اشارہ کرے اللہ قرآن بنا چھوڑے جڑا نبی چل گزرے اللہ قرآن بنا چھوڑے میاں اس مٹھے محبوب کی ذات درود و سلام پڑھو بنی اسرائیل دی قوم پہلے گناہ کرے متھے دوتے لکھی وندائی دروازے دوتے لکھی وندائی کیڑا گناہ ہے جڑا تساں تے میں نہیں کرنے پے کیڑی غلطی ہے جڑی تساں تے میں نہیں کرنے پے میاں جھوٹا بولو کینہ اپنے وچ حسد اپنے وچ بغض اپنے وچ سونے نبی دے غلام بنی اسرائیل دی قوم پہلے گناہ کریا قرآن میں گواہی دے نبی قرآن ادبی کونو قردۃ خاسئین پہلے قوم گناہ کرنا سویرے اٹھی دینا کوئی بھولو بن ویندا ہے کوئی باندر بن ویندا ہے کوئی خنزیر بن ویندا ہے سونے تیری نماز دا کمال نہیں نہ میری نماز دا کمال ہے اے کمال ہے دبر لیل زلفہ دا کمال ہے سونا اس نبی دی ذات میں درود و سلام لو علامہ قاضی ایاز مالکی رحمت اللہ تعالیٰ علیہ الشفا شریف دے اندر آپ لکھ دے پہنا شفا شریف دے اندر آپ لکھ دے پہنا مولا کائنات مشکل کشا حاجت روا پیر مولا علی پاک فرمانے میں حضور نبی دے نال چل دے میں چل دے پہاڑا دے چگئے پہاڑا دے نالو گزرے درود و سلام دی آواز آدھے بھئی سونے نبی دے غلام مولا علی پاک وقت دے دیا اکالے دے پچھانے دے سجے دے رکھتے دے کوئی بندہ نظر نہیں آگا پر درود و سلام دی آواز آدھی بھئی سونے نبی دے غلام تیرے دے میرے معبود نے فرمایا علی پریشان کیوں کینے علی پاک فرمانے پہ سونے کوئی بندہ نظر نہیں آگا نہ بندہ نہ بندے دی ذات پر درود و سلام دی آواز آدھی بھئی تیرے دے میرے معبود نے فرمایا علی پہاڑ جدا بھی ہے آدھا جی یا رسول اللہ پہاڑ جدا بھی ہے مٹھے معبود فرمانے پہ علی پہاڑ کو دیکھ رہے علی پاک فرمانے سونے پہاڑ کو دیکھ رہا تیرے دے میرے معبود فرمانے پہ علی پہاڑ دوتے چھوٹی ہے یا گھیرا علی پاک دے سونے چھوٹی بھی ہے بھئی مٹھے معبود فرمانے پہ علی چھوٹی دوتے دیکھا پتھر
بھی ہے آدھا سونے پتھر بھی ہے سونے نبی دے غلاموں تیرے دے میرے محبوب نے فرمایا علی جڑا پتھر ہے میرے دے درود سلام پڑھدا بھی ہے سونے نبی دے غلاموں جڑا نبی پتھر دا بولیا جان والے اس نبی دی ذات تے درود سلام کرو السلام علیک یا سیدی یا رسول اللہ السلام علیک یا سیدی یا حبیب اللہ او نبی دے غلاموں اللہ رب العزت دی حمد باری تعالیٰ تو بعد آقا دو جہاں مٹھے محبوب دی بارگاہ معدبانہ سلام پیش کرن دے بعد نبی دے غلاموں السلام علیکم مختصر حاضری ہے جڑے خوش بیٹھے نہ چاہتا ہوں سبحان اللہ کیونکہ علماء کرام کا بس ہونے مہمان نہ بنے میں تو ہر ویلے تھا ہونا تو کو انشاءاللہ سنے رکھتا سب اور سونے نبی دے غلاموں اللہ اکبر کبیرہ میرے آقا دے غلاموں واللیل زلفہ والے نبی دے دیوانے ما زاغ البصر وما طغى سونیا سونیا آنکھاں والے نبی دے دیوانے قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ آپ اپنی کتاب دے اندر شفا شریف دے اندر آپ لکھ دے پہ دے میرے محبوب دی بارگاہ دے وچ ایک یہودی ہے آتے آدھے سونا او واللیل زلفہ والے نبی ما زاغ البصر وما طغى دیا سونیا سونیا آنکھاں والے نبی علم نشراد سینے والے نبی اے جڑا درخت نظر گاندہ بھی ہے اے جڑا درخت کھڑے ایکو سکو پالی بارگاہ دے وچ آوے آدھے تولی ختم نبوت دی گواہی دے وے بل میں ایمان لیا سا کون نبی ہے بھئی آدھے سونے اے جڑا درخت میں کو نظر آندہ بھی ہے ایکو تو سسدو تولی بارگاہ دے وچ آدھے تولی بارگاہ دے وچ درود و سلام پڑھے بل میں ایمان لیا سا تیرے دے میرے محبوب نے فرمائے یہودیا بنی درخت آگ تک اللہ دا نبی سرندہ بھی ہے مسلمانہ دا رسول سرندہ بھی ہے دیکھو اللہ دا رسول سرندہ بھی ہے خاتم النبی جیاں سرندہ بھی ہے آزان نبی دے غلامہ میں مرزا چہلمی کو آکھنا چاہنا او کمینے کو بھی آکھنا چاہنا تو بک بک کرنا ہے کہوے صحابہ دی شان جو بھوک دے کہوے اہل بیت دی شان جو بھوک دے کہوے میرے دے تیرے محبوب دی بارگاہ جو بھوک دے میں کمینے ذرا سن دے صحیح میرے نبی دی بارگاہ دے وچ کون درود و سلام پڑھ دے تیرے دے میرے نبی دی بارگاہ دے وچ یہودی ہے آدھے آدھے سونا ای درخت کو سبو توڑی بارگاہ چاہے آدھے توڑی ختم نبوت دی گواہی دے وے بل میں درود و سلام برسانا لے ایمان بھی لیا سا آؤ سونے نبی دے غلاموں تیرے دے میرے محبوب نے فرمایا یہودی ودعو درخت کو آگ دیکھو اللہ دا نبی سرندہ بھی یہودی کی ہے چل دے او درخت کو نوامر ان محمد یدعوکا دیکھو اللہ دا نبی سرندہ بھی ہے دیکھو مسلمانہ دا نبی سرندہ بھی ہے دیکھو آخری نبی سرندہ بھی ہے درخت ایڈے حل ہے سجے حل ہے درخت کھبے حل ہے درخت اگا حل ہے درخت پچھا حل ہے درخت حل دے اب دیا جڑا پٹیا دی سونے نبی دی بارگاہ دے وچ پیش ہو گئی ہے آؤ سونے نبی دے غلاموں کل مختصر کرے نہ بنیا موصل برا دی شان دے وچ ایک واقعہ پیش کرے نہ سونے نبی دے غلاموں آج تو بھی مسلمان سلامے میں بھی مسلمان سلامہ مسلمان سلام دا حق دا اس ٹائم بندہ جس ٹائم بندہ اللہ دی بارگاہ وچ آدھے سجدہ بھی کرے کہندہ دل بھی ناراض نہ کرے مسلمان دا اے حق بندہ بہنی دا حق کھاتے آوے سجدے کرے مسلمان بھی سجدے بھراوہ دے حق کھاوے سجدے رب کو کرے مسلمان بھی سجدے سونے نبی دے غلاموں گل بالکل مختصر کرے نبی آؤ سونے نبی دے غلاموں رنجیت سنگھ دا دور لاہور دا شہر توجہ ہے بھئی
رجیت سنگھ دا دورے لاہور دا شہرے تیرے دے میرے تاتا دی نگری عمل میں کیوں نہ کھا گنج بخش فیض عالم گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل رہنما سوڑے نبی دے غلام واللہ زلفمان نبی دے دیوانے لگور دا شہر رجیت سنگھ دا دور ادو یہودی دا گھر ادو مسلمان دا گھر تیرے دے میرے پیر جاریہ دے پیر دی میں کرامت سلام را چانا ادو یہودی دا گھر ادو مسلمان دا گھر مسلمان ایمان دے وچ کمزور ہے یہودی آتے عقیدے دے مطابق پختہ ہے یہودی ایمان دے مطابق آپ نے ایمان دے مطابق پختہ ہے مسلمان ایمان دے وچ کمزور ہے اور سونے نبی دے غلام مسلمان دی اکھ چہایا کوئی نہیں یہودی دی عورت دے اکھ رکھ کے دی دے میرے دے تیرے محبوب نے فرمایا الحیاء من الایمان جتے حیاء ہے اتے ایمان ہے جتے ایمان ہے اتے حیاء ہے اور سونے نبی دے غلام مسلمان نے جیولے آبدی آنکھیں چھے حیاء دی سے رکھا یہودی دی عورت دے ہوتے آنکھ رکھ کے دی تھے سونے نبی دے غلام یہودی کو پتا چلے مسلمان میری عورت دے ہوتے آنکھ رکھی کرے اور سونے نبی دے غلام یہودی آجے آبدی عورت کو اللہ دلی گھر بھی چھنے شہر چھڑنے کنے بے پاس رہنے مسلمان دی آنکھ میں کا کھا گئی ہے اور سونے نبی دے غلام جیولے یہودی دے گھر ویچ دے لاہور دے وچ بیر نکلے جنگل دے وچ پہنچے مسلمان کو پتا چلے مسلمان ذمہ دار ہے مسلمان امیر ہے مسلمان جگیدار ہے مسلمان کوٹھیاں لائے مسلمان بنگلے لائے مسلمان کھول کھولے یہودی کمزور ہے سونے نبی دے غلام مسلمان کو پتا چلے یہودی گھر چھوڑ دے بیندا بھی ہے مسلمان نے گھر گھوڑا کٹے جڑے تیز بھج دے گھوڑا کٹا سی گھوڑے دوتے بیٹھے چلدا چلدا جنگل دے وچ گئے جٹھا سی یہودی بھی تے نالے یہودی دی عورت بھی وینے پین مسلمان وانتے آدھے او میاں گھر کیوں بیٹھی وینے یہودی دل دے وچ آندے یار تیرے کولوں تو جان چھڑا دے تیری خاطر میں شہر چھوڑے اور سونے نبی دے غلام یہودی آدھے ایک گل تے اٹھے آبدی عورت تیرے پچھو گلے سا اگر مننے دا یہودی یاد ہے اگر مننے دا میں ایک وجہ کرو تیرے پچھو عورت گلے سا مسلمان آدھے جیسا کیڑی شرط ہے مسلمان کو یہودی یاد ہے سامن دے اولا وہ بھی تو مسلمان ہے یہودی دا عقیدہ دیکھو مسلمان دا دیکھو آؤ سونے نبی دے غلاموں گل مکینا پیا بہت واقعی ہے لمبا واقعی ہے مختصر کرنا پیا نبی دے غلاموں یہودی یاد ہے سامن دے بل میں عورت بلے ساتھ دے رلے یہودی یاد ہے کوئی سامن دے بل میں عورت بلے صاحب دے رلے مسلمان دے یار جنگل وچ کھڑے ہیں جنگل دے وچ نہ بندہ نہ بندے دی ذات پرندے نہ شیر نہ چیتے آدھے کیندی ضمانت گنتے یہودی یاد ہے میں کوئی شاریہ دے پیر دی ضمانت دے وال میں آپ دی عورت دے پچھو بلے سا مسلمان دے ٹھیک ہے ضمانت ہو گئی اور سونے نبی دے غلام ہو یہودی نے جیولے آپ دی عورت کو اشارہ کیتا ہے بائے والی دے پچھو یہودی عورت آلی ہے بھلا دیوی مسلمان ہے میں یہودی آکی نہیں دے پچھو باما اور نبی دے غلام ہو یہودی آجا سامن کو آپ اشاری آلہ پیر کیتا ہے سونے نبی دے غلام ہو بالکل مختصر کرے نبیا یہودی نے جیولے عورت کو آکے پچھو بائے والی عورت پچھو بیٹھی ہے گھوڑا بھجایا سی تھوڑی دیر گھوڑا بھجایا سی گھوڑا پچھا موڑا سی نیام دے وچوں تلوار کٹی سی یہودی کمار کھتا سی مسلمان نے جیولے مسلمان آدھے میں تیرے نال نکاح کرے سا میں تیرے نال نکاح کرے سا شادی کرے سا یہودی عورت پچھا دے دی پئی آدھیے جنہ میں سامنے منگائی وہ حالی تھی تو نہیں آیا
خالی کہیں تے نہیں آیا آؤ سونے نبی دے غلاموں تھوڑی دیر گزریے دو گھوڑے آئے سونے نبی دے غلاموں دو گھوڑے آئے عورت دے چہرے دے خوشی آئیے مسلمان دے خوش کیوں تھی نہیں آج یہ جیندہ میں سامن منگائی سامن آندہ بھی ہے سونے نبی دے غلاموں یاریاں نبی رہے آتے تلوار نال مسلمان دا سر لہا چھوڑا مسلمان دا سر لہایا سی او عورت دیئے سونے سونے بزرگا تو کونے سونے چہرے والے تو کونے سونے امامے والے تو کونے یاریاں لپیرہ دے نال تیرا کم کوئی نہیں تے کو انصاف مل گئی ہے یہودی عورت دیئے سونا اگر انصاف جتا بے والحق کم کرو جساو تو سکونی میں یاریاں لپیرہ دے جیدہ سامن منگاوے میں او سامنہ یاریاں لپیرہ آؤ سونے نبی دے غلاموں جے ویلے عورت نے آکھیا نا سونا چلو انصاف تے دیوا دیتا میں بل میں کو پچھو بلاؤ آپ دے میرے شوہر کو لے ونجو جتھے مسلمان نے یہودی کو مارا ہی اتھے لے گئے یاریاں لے پیر عورت آدھی ہے سونا یہ کو زندہ کرو عورت آدھی پہ سونا ہی کو زندہ کرو یاریاں لے پیر آدھے میں کی میں زندہ کرو یہ جسم میں جو روح نکل گئی ہے عورت آجیے سونا پیڑا تو ترا سکتے بھئی ایک کو زندہ نہیں کر سکتے آؤ سونے نبی دے غلاموں یاریاں لے پیر نے کو زندہ کیتا وہ یہودی آدھے دے دی کیا ہے پڑھ کلمہ دے مسلمان ہو